انہوں میری غلامی عطا کر میں جنت وارث بنا دے. رات میں دعا کی تھی صبح دائی قلبی روندے میرے نبی دے قدمہ چاہ گیا آ کے ہاتھ جوڑ کے کہندا جی مینوں او پیغام سناؤ جڑا اللہ دے کے بھیجے. اللہ دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان میرے نبی سنایا تے داعیہ نے عرض کی میں کلمہ تے پڑھ لواں پر گناہ نے کتنے سونے تیرے رب نے مینوں معاف نہیں کرنا. میرے کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جڑا بنو کچھ نہیں کہندا. انہیں کلمہ پڑھیا تے روئی جا رہے. حضور فرمایا داعیہ ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا. حضور فرمایا وہ بھی سنا. عرض کی تھی یا رسول اللہ میں جس قبیلے دا سردار ہاں اسی پتر پالنے ہاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے. میں اپنے قبیلے دی 70 بچیاں زندہ دفن کر کے آیا. آج بھی ساڑھے معاشرے کئی ظالم اس طرح دے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یکے بعد دیگرے ہون تے کہندے نے بڑا افسوس ہے تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی. اور ظالماں تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا. قرآن مجید وچ اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور. اللہ فرماتا میں جنوں چاہواں بیٹیاں دیواں تے جنوں چاہواں بیٹے دیواں. اللہ نے قرآن چ بیٹیاں دا ذکر پہلے کیتا تے پتراں دا ذکر بعد وچ کیتا. اللہ فرماتا قیامت والے دن یہ بچیاں اپنے باپ دا گرے بان پکڑ کے پوچھن گیاں وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. پوچھن گیا بابا مینوں کیوں ماریا سی؟ اس دن باپ کو کوئی جواب نہیں ہوگا. عرض کی میں 70 بچیاں زندہ دفن کیتی ہیں. انج اتھرواں دی قطار میرے نبی دی اکھاں وچ جویں تصویر ٹوٹ جاوے تے تصویر دے دانے گر دین. میرے آقا روئے تے جبریل آ کے عرض کی سونیا تو نہ رو. اللہ فرماتا انہوں کہتے پچھلے گناہاں دی معافی ہے آئندہ نہ کری. معافی مل گئی داہیہ پھر رو رہے. حضور فرما ہن کیوں رونا ہے؟ عرض کی سید العالمین اجب ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا. فرما وہ بھی سناؤ. عرض کی میرے گھر بچے دی ولادت دا ویلا سی. میں ہندوستان دے دور دراز کسی ملک وچ کئی سال واسطے تجارت لے جا رہا. اپنی بیوی نوں کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے. یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے جب میں دروازہ کھٹکایا نا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دی تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ انہاں تیاں نوں پیواں تے بڑے مان ہوندے جے. کدے غور کیتا جے کو بھائی اپنی بہن نوں چھڑک مار دے نا تے وڈیرا جا باپ تڑپ کے کہندا خبردار میری بیٹی نوں کوئی چھڑک نہ مارے. کسے دا کچھ نہیں کھاندی ہے تے پیو اجے جوندا ہے. اس ویلے تیاں تے مان پیواں دی ذات تے ودے جاندے نے. عید دے دن بھی آ جانا تے ایں مانیاں اپنی بھابیاں تو ڈردیاں بھائیاں تو نہیں مانگدیاں. اے بڑے باپ تو کپڑے مانگدیاں نے کیونکہ بیٹیاں نوں پتہ ہوندا بھائی انکار کر لیندے نے باپ تیاں نوں کدے نہ نہیں کردے. تیاں اج بھی پلے پھڑ لین پیو چھڑاندے ہی نہیں. نوجوانوں او بیٹی جی نے باپ اپنا جے ویکھیا ہی نہیں انہوں ہورے کنے کو مان سر میرا بابا آئے گا تے میرے واسطے کپڑے لے کے آوے گا کھلونے لے کے آوے گا. انہیں باپ جے ویکھیا تے نہیں پر داعیہ قلبی جدوں پوچھنا تو کون ہے تے بچی بڑے ناز نہ کہندی میں اپنے بابا دی بیٹی ہاں میں اپنے ابو دی بیٹی ہاں میں اس گھر دے مالک دی بیٹی ہاں. عرض کی سونیا میرے لباں چوں نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہاں تے گھر دا مالک تے میں ہاں. میں اس گھر دا مالک ہاں. عرض کی کملی والا میں نے آکھیا بچی نے میریاں لتاں نوں جفا مار لیا. یہ رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے نہ تے تیریاں راواں ویکھدی رہی ہوں نہ تینوں باجا مار دی رہی ہوں. عرض کیتی کملی والا بچی نوں دھکا ماریا. اپنی بیوی نوں پوچھیا کون ہے؟ اودی ماں نے ہاتھ جوڑ لے تے کہنے لگی دایا ماری نہ تیری بیٹی اپنی ماں دی جان ہے. عرض کیتی کملی والا بچی دی صورت میرے نال ملدی ہے میرے خون نے کھولا ماریا. دل کیتا بیٹی نوں سینے نال لگا لواں پھر خیال آیا لوگاں آکھنا ہے ساڑیاں دفن کردا رہیا ہے اپنی نوں سینے نال لگا کے رکھے آئی. میں اپنی بیوی نوں آکھیا نوں تیار کر میں دفن کرے آواں کوئی مینوں بیٹی دا باپ نہ آکھے. عرض کیتی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا کرینا ایدی ماں مر جائے گی. عرض کیتی سونیا بیوی نوں دھکا ماریا اپنی بیٹی نوں لے کے جنگل وال جا رہا. او بیٹی راہ چ میرا منہ چومدی مینوں پیار کردی نالے کہندی ہے بابا کتے ٹر گیا سے نہ تے تیریاں راواں ویکھدی رہی ہوں نہ تینوں باجاں ماردی رہی ہوں. عرض کیتی سونیا میں بچی نال بولدا ہی نہیں. کہن لگی بابا آجا نویں کھلونے لے دے آجا بازار چلنے ہوں نویں جوڑے لے دے بابا آجا نہن کے چلنے ہوں. عرض کیتی سونیا میں بچی نال بولدا ہی نہیں. پتہ نہیں انہیں کی سوچیا آوے گا بابا آوے گا میں کھلونے لواں گی بابا آوے گا جوڑے لے کے آوے گا. عرض کیتی سونیا میں بولدا ہی نہیں. جنگلے آیا بچی نوں دھوپے بٹھا کے میں اودی قبر کھود رہا ہوں. او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلاندی ہے نالے کہندی ہے بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکیا آیا ہے. عرض
عرض کی تھی سونے میں بچی نال بول دئی نہیں کہن لگی بابا آجا گھر چلنے بڑے سالاں دا تھکے آیا ہے عرض کی تھی سونے میں بول دئی نہیں اولاداں والے اج بھی امی رات ویلے باپ کرے آوے پتر سو جاندے نے اج بھی دھیاں پیواں دیاں راواں اڑیک دیاں نے اج بھی باپ کرے آوے کوئی نصیباں والا پتر باپ دے سینے لگ جائے اج بھی دھیاں پیواں نوں چپ مار لیندیاں نے عرض کیتی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی نانو کمر وچ دھکا مارے بچی دیاں چیخاں نکل گئیاں میں مٹی پاندا رہیا نے نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا نہ تے تیریاں راواں ویکھدی رہی تے بابا مرینا نہ تے تینوں باجاں ماردی رہی تے بابا مرینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواں گی تے بابا مرینا میں جوڑے بھی نہیں وگدی بابا مرینا میں کھلونے نہیں وگدی بابا مرینا حد کی تھی سونیا میں مٹی پاندا رہا وہ بابا بابا کر دی رہی مینوں رات نو اج لیٹیاں بھی ہوندیاں بابا بابا دیاں بازاں ہوندیاں میری راتاں دی نیند مک گئی سونیا میرے دناں دا آرام ختم ہو گیا عرض کیتی سونیا نکے نکے ہاتھ جوڑے نے کہن لگی بابا اے بھی کہندی نہیں مرینا تیری بیٹیاں ماور جا پر جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کیتی سونیا میں مٹی پاندا رہا بچی جدوں دفن ہون دے قریب آئی انہیں آسمان والے ویکھے کہن لگی نیلی چھت والے انہاں بیٹیاں نوں پیدا کیوں کرنا ہے کہن لگی میں سنیا ہے تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نوں سینے نال لانا ہے کہن لگی میں انہیں بولے ذرا جلدی آ جا دیاں مر چلیاں نہیں عرض کیتی سونیا بچی دفن ہو گئی میرے آقا نہ رہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے آقا دایا چپ کر جاؤ کیوں پیار نبی نو رولانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ کیڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی ایک باری پھر سناؤ دایا کل بھی دوسری باری سنائی فرمایا ایک باری پھر سناؤ تین باری گل سن کے زارو کتار رو کے میرے آقا فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے میرے نبی نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث وچ فرمایا جنہوں رب تین بیٹیاں دے ایک وچ فرمایا جنہوں رب دو بہناں دے یعنی جدے تے بہناں تے بیٹیاں دی ذمہ داری آ جائے میرے آقا فرمایا بیٹی تے بہن پال کے جوان کر کے دی شادی کر فرمایا قیامت میں جنت وچ محمد دے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نوں بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی سچی دسو دھیاں نوں پھر میلاد مناونا چاہیے کہ نہیں ہر بیٹی نوں میلاد منانا چاہیے یار ماواں دی تے بولیاں لگدیاں سن منڈی وچ تے جے قدمہ تھلے جنت لے آ کے رکھی تے اس نبی نے رکھی نا تے پھر اس ماں نوں میلاد مناونا چاہیے نا جے باپ جنت دا دروازہ بنے تے باپ دا چہرہ جنت دا دروازہ میرے نبی بنایا تے ہر باپ نوں پھر میلاد مناونا چاہیے نا معاشرہ تے پس گیا سی انسانیت رو رہی سی یہ تے کملی والے آئے تے بھرم رہ گئے جدوں فضل بن کے میرا نبی آیا یہ فضل نہیں کملی والے دا کہ اج باپ دی کمر دوری ہو جاتی ہے کیوں اج جوان ویر اوور ٹائم لگاندے نے پوچھئے کیوں تے کہندے نے میری بہن جوان ہے تے میں اپنی بہن دی شادی کرنی ہے یہ صدقہ نہیں اس نبی دا ورنہ باپ تے نبیاں نوں زندہ ہی دفن کر دیندے سن اس نبی نے آ کے بیٹیاں دی عزت بچا لی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی یہ فضل ہے کملی والے دا اللہ فرمایا سونے میں تینوں بنا کے فضل بھیجاں گا تو جدھروں لنگدا جاویں گا فضل کردا جاویں گا نوجوانوں نبی پاک دی امی جان حضرت آمینہ میں تانوں بس او گل سناواں میرا نبی کیویں فضل بن کے آیا سرکار دی امی جان مدینے پیدا ہوئی تے حضور دے ابو جی مکے چ پیدا ہوئے مدینہ طیبہ حضرت آمینہ دا بچپن ہے تے ایک عورت آندی ہے جدا نام ہے سودا بنت زہرا اس عورت دا رنگ کالا تے اکھیاں نیلیاں بہت بڑی عالمہ فاضلہ بہت بڑی کاہنہ عورت ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیندی ہے اس عورت دے متعلق کتاباں وچ لکھیا جدوں پیدا ہوئی تے دے باپ نے بھی غلام نوں آکھیا کہ میں ویکھنی نہیں اینوں دفن کر کے آ او غلام کہندا جدوں میں دفن کرن لگا بچی نوں قبر چ رکھیا تے مینوں ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری انہیں ارد گرد دیکھا کوئی انسان نظر نہ آیا دوبارہ دفن کرنے لگا پھر آواز آئی نہ ماری ارد گرد دیکھا کوئی نظر نہ آیا اپنا وہم سمجھ کے تیسری مرتبہ دفن کرنے لگا تے آواز آئی نہ ماری نہیں پالی جاندی تے رکھ جا سی پال لواں گے اس غلام نو خیال آیا بچی کو نصیباں والی ہے وہ غلام اس بچی نو گھر لے گیا نو پال کے جوان کیتا بچی جوان ہو کے بہت بڑی عالمہ فاضلہ کاہنہ عورت بنی نہ دیدہ قوتاں دی تے روحانی قوتاں دی بڑی لاڈلی سی ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقریراں دس دی جدو کدے مدینہ طیبہ آندی ہے تے لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھلے ہو جاندے اے بچیاں دیاں لکیراں ویکھ کے تقریراں دس دی نوجوان ایک دن سیدہ آمینہ اپنی سہیلیاں چ کھیل رہی ہیں اچانک شور اٹھیا سودا بنت زہرا آئی ہے
سارے لوگ اپنے بچے لے کے قطاراں چ کھلو گئے سیدہ آمینہ بھی قطارے چ کھڑیاں ہو گئیاں جس ویلے سیدہ آمینہ دی واری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگوں اے بچی کون ہے لوگوں نے آخیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ کہن لگی ہادی النذیر او تلد النذیر کہن لگی میرا علم آخد ہے کہ بچی آپ نبی بنے گی یا کسی نبی دی ماں بنے یا آپ نبی بنے گی یا کسی نبی دی یار جنہیں جوان ہو کے میرے نبی دے آؤن دی خبر دینی سی میرے نبی نے اپنے آؤن تو پہلے انہوں دفن نہیں ہون دیتا وہ نبی آ کے بیٹیاں کیویں دفن ہون دے اس نبی نے اپنے آؤن تو پہلے اپنی خبراں دین والی نو دفن نہیں ہون دیتا تے دسیا کہ میں بیٹیاں نو دفن نہیں ہون دیواں گا ہن آ گیا خدا دا ماہی ادھر سیدہ آمنہ جوان ہویاں ادھر حضرت عبداللہ جوان ہوئے میں تانوں خالص تھوڑا جا ملا سنا دیواں نبی پاک دے دادا جی فرماتے ہیں مکہ دا طواف کر کے ایک رات میں حتیم کعبہ چ لیٹ گیا ادھی راتوں رات علی تے فرماتے ہیں میری اکھ لگی کہ سونا جب بابا میرے خواب وچ آیا تے بابا کہنے لگا جدوں صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جا اوتھے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہو گئی او دن بیٹی دا رشتہ طے کر کے آپ فرماتے ہیں میں پوچھا بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نوجوانوں کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے تے کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے میرے نبی دی امی تے ابو دا رشتہ اونے کرایا جڑا آپ 70,000 نبیاں دا دادا ہے حضرت ابراہیم جد الانبیاء 70,000 نبیاں دا دادا حضور دے دادا جی سویرے اٹھے اپنے پتر عبداللہ نو لال لیا تے مکے دے عمراء رؤساء قریش دے سردار نال لے تے مدینہ طیبہ آ گئے آ کے نبی پاک دے نانا جی حضرت وہب بن عبد مناف دا دروازہ کھٹکایا نا نبی پاک دے نانا جی نے بڑی مدد کی بڑی خدمت تبادو کی تھی عرب دے سردار آئے نے قریش دے سردار آئے نے اج کعبے دے متولی آئے نے نوجوان جڑ ویلے ادھی رات ویلے مکی تے مدنی کٹھے بیٹھ گئے حضور دے نانا جی فرمان لگے لجپالا کدھر آئے ہو فرمایا میرا پتر عبداللہ ہے پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمنہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لین آیا حضرت عبد المطلب نو حضرت عبد مناف کہن لگے کہ وہب کہن لگے آمنہ اج بھی تہاڈی کل بھی تہاڈی نبی پاک دے دادا جی فرما دے نے بیٹیاں دے رشتے کوئی انج نہیں کردا لوگ کاروبار پوچھدے نے